السلام علیکم جی۔ ایس ٹائم اسیں جیہڑے مقام تے موجود آں، ایہہ کھوہ اے تے اس کھوہ دا ناں اے غرس۔ بئر آہندے نیں کھوہ نوں اور غرس ایہدا ناں اے۔ یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ جدوں میرا انتقال ہو جاوے، وصال ہو جاوے، تے اس کھوہ دا پانی لے کے تے مینوں غسل دتا جاوے۔ فیر مولا علی کرم اللہ وجہہ شیر خدا نے پاک پیغمبر دی وصیت اتے عمل کردیاں ہویاں، جدوں حضور دا وصال مبارک ہو گیا نا، تے مولا علی کرم اللہ وجہہ شیر خدا نے ایسے کھوہ دا پانی کھڈ کے تے پاک پیغمبر نوں آخری غسل دتا سی۔ سو اج وی لکھاں زائرین جدوں آؤندے نیں مدینہ پاک، تے فیر ایہہ جیہڑا کنواں اے، ایہدی زیارت کردے نیں آ کے، اور نالے آ کے ایتھے دعا کردے نیں، اللہ پاک دی ذات پاکاں دا صدقہ ساڈے اتے اپنا رحم و کرم فرماوے۔ اور ویکھن والیاں نوں آکھاں گا کہ اک واری درود شریف پڑھ کے تے ویڈیو اگے شیئر لازمی کرو، اور دعا کریو کہ مالک دی ذات تہانوں وی لائیو لے کے آوے ایتھے اور تہانوں لائیو ویکھن دی توفیق عطا فرماوے۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اگر ویڈیو اچھی لگے تے درود شریف پڑھ کے اک واری اگے شیئر لازمی کریو۔ بڑی مہربانی۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ سلام آخری، والسلام۔